کس قدر ہے بڑھایا سبحان اللہ حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے کس قدر ہے بڑھایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے اس دی عظمت سمجھ وچ آسیا جیڑا نالین عرشاں پا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نالین عرشاں پا جان دے تے جس دی زلفاں نو بلیل آنکھیں خدا سبحان اللہ بل قمر نے پیشانی اے مکھوا ضحا جس دی زلفاں نو بلیل آنکھیں خدا والقمر نے پیشانی اے مکھوا ضحا نعت خانہ خطیباں دے وس وچ نہیں نعت خانہ خطیباں دے وس وچ نہیں اس دی تعریف قرآن سنا جان دے نعت خانہ خطیباں دے وس وچ نہیں اس دی تعریف قرآن سنا جان دے تے جیڑا پتھراں نو کلمے پڑھا جان دے مردہ گو تو گوایا دیوا جان دے جیڑا پتھراں تو کلمے پڑھا جان دے مردہ گو تو گوایا دیوا جان دے او خدا کملی والے نو روزے اندر امتیاں دا سلام خدا کملی والے نو روزے اندر امتیاں دا سلام پہنچا جان دے قدر ہے بڑھایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نالین عرشاں تے پا جان دے